السلام علیکم جی سارے ویراں نوں، ویکھن والیاں نوں۔ تے اج اسیں اپنا امب تے آئے سی، ٹبکدا نا، ٹبکا بہت پے رہیا وا۔ اچھا، اوہ کہندے نا سیانے کہ نسلاں اپنے اپنے جوہر دسدیاں جدوں اکھلی چھٹ چھٹیندیاں نیں، یعنی کہ جدوں اکھلی چ آؤندیاں نا، فیر پتہ لگدا آ۔ ہن گل کرن دا مقصد اے وی آہ امب ٹبکیا نا۔ اچھا، ایس امب دی اک خصوصیت اے، ایس امب دی، آہ جیہڑا بوٹا وا پچھے، ہن تے خالی ہو گیا، لوکاں کھا پی لیا۔ اچھا، ایہدا ٹبکیا امب تھوڑا جیہا وی مقصد ٹبکن لگے نا تے ایداں لال ہوندا وا۔ آہ ہن اک بیر جیڈا امب وا، لیکن ایہنے اپنی نسل نئیں چھڈی۔ ایہنے دسیا وا کہ میں کیہڑی نسل دا، دیکھو، اور مٹھا وی اینا کہ یقین کر کے جانو کہ کیا ہی بات آ۔ ایہہ جدن بوٹا بھریا سی نا، اودن نظارے سی لینے، بلکہ لوک ایتھے ویڈیو بناؤندے سی شوق نال۔ جنا امب ٹبکدا سی، سارا ایس رنگ دا سی۔ ایتھوں پتہ لگدا کہ آہ ویکھو نا ہن، آہ وی ٹبکے، آہ ہلے گھٹ ٹبکے آ۔ جداں جداں ٹبکنا، ایہنے اپنا رنگ چھڈنا وا۔ اچھا، جدوں سورج پیندا سی، ایہدا وکھرا ہی نظارہ ہوندا سی۔ ایتھوں پتہ لگدا وا کہ نسل آ کوئی وی اے نا، اوہ اپنا جوہر دکھاؤندی اے جدوں اوہدے تے یعنی کہ اوہ ٹائم آؤندا۔ تے ہن اسیں آئے آں۔ باقی اک چیز آ، امب جنے مرضی مہنگے لے کے کھا لو، جداں جیہڑا ٹبکے امب دا سواد آ نا، ایہدے نال دا سواد کوئی نئیں۔ اچھا، بڑا مزہ آؤندا وا یعنی کہ ٹبکا امب کھان دا۔ تے آئے سی، اسیں کہیا چلو کوئی نہ کوئی اکا دکا لبھو گا شاید۔ اسیں کدے کسے نوں روکیا ہی نئیں، جداں مرضی کھان۔ اوہ فیر وی ساڈی قسمت نوں آہ دو تے ٹبکے لبھ گئے۔ ایہہ ذرا گھٹ ٹبکے آ، اتے وی کجھ ہیگے، لیکن ہن اسیں اینی کوشش نئیں کرنی کیونکہ شام the time آ، اک ادھا اسیں کھانا وا۔ آہ جیہڑا سانوں کھان نوں لبھ گیا، ویڈیو وی بنا لئی۔ تے باقی جے کسے نے کھانا ہووے، آؤندے سال واسطے آ، ہن تے مک گئے۔ ایہدے نال دا امب ضرور کھواواں گے۔ اپنے لالے کول آؤ، ست بسم اللہ، فری امب۔ تے ایہہ ہی رنگ ہوئے گا انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال۔